جواب دے کوئی بندہ بلندی تو زمین تے ڈھوے لوگ کیا دن چار پائی لے آؤ مسلم دی لائی زمین تے آئیے مسلمان ناچ ناچ کے آدن رسیاں لے آؤ رسیاں آ گئیاں مسلم دے پیرہ تے رسیاں پائیے جیندہ سینہ دکھ دے بے شک ماتم نہ کرے مسلم دی لائی بازارت پھرامن لگ پین تائیں تادہ میں او مظلوم دی آئیو مجلس پڑھئے او جیندی لاش بازار پھرائی گئی لٹکا کے سارا دروازے تے او ویچ شہر دئی دمنائی گئی جیندی جوڑی ملکا او بیگانے تے او بے دردی نا لکو ہائی گئی جیندی زوجہ بیوہ آئیو رول کے مر گئی لاہور دے وچا دفنائی گئی سارے جوان میت نو آسرا دیوی آئے تائیں تادہ اے او مظلوم دا آئیو میت ہی وے او جیندی لاش بازار